حسین آف بیکن ایریا۔ السلام علیکم دوستو، ہن ریس والے گھوڑے شروع ہون لگے آ۔ پہلے دو گھوڑے چھٹن لگے آ تے تہانوں دکھاؤندے آں، ڈبل راؤنڈ ہوئے گا، اک آن تے اک واپس جان۔ گھوڑی بلبل کالو اور گھوڑی ملکہ، ایہناں دے درمیان میچ ہوسی۔ ہاں بھئی، انٹری گیٹ دے نیڑے رہ جاؤ سائیں ذرا۔ سوار صاحبان، انٹری گیٹ دے گھوڑے لے جاؤ۔ بلبل کالی گھوڑی تے ملکہ گھوڑی دے درمیان میچ آ جیہڑا جی۔ محمد افضل بلوچ، گھوڑی دا نام ملکہ۔ گھوڑے چلن لگے سن۔ چل۔ ہاں جی۔ اللہ بھی راستہ۔ اللہ۔ چھٹ پے گیا ای۔ کالو اگے، کالو اگے۔ لو جی، گھوڑا کالو جت گیا جی۔